نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. درود شریف پڑھ دو. واجب الاحترام سامعین ذی وقار دوستو، بزرگوں، بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ. میرے مالک دا خصوصی انعام اور اس دی بہت بڑی مہربانی ہے کہ جس نے اپنی رحمت اور اپنی شفقت دا خصوصی انعام ساتھے فرمائے ہویا اپنے دین دی خاطر مل بیٹھنے دی توفیق نصیب فرمائی ہے. اللہ بیٹھنا سڑنا سڑاونا اپنی بارگاہ عالیہ دے اندر منظور و مقبول فرمائے. اللہ رب العزت نے مسلمان دی زندگی ساری دی ساری زندگی بلکہ اس دی زندگی دا ایک قدم اللہ نے رحمت، برکت اور نعمت دا خزانہ بنایا ہے. مسلمان بندے دی ایک زندگی دا ایک مرحلہ برکت ہی برکت ہے رب دے طرفوں. اور اس تو بعد اللہ رب العزت نے مسلمان بندے نو ایک اور بہت بڑا انعام دیتا ہے کہ جیڑا اللہ نے اپنے نام دے اندر بھی برکت رکھ کے مسلمان بندے دی زبان تے جاری کر دیتا ہے. خود اللہ دے پیغمبر نے فرمایا کہ جیڑا بندہ اللہ دا نام لے کے کوئی کام شروع کریندا ہے تو اللہ اس کام نو کدی ادھورا اور بے مراد نہیں چھڑیندا. ایک مسلمان دا خود ایمان لے کے آونا برکت، پھر اس دا اپنے اللہ تے انڈٹھا ایمان لے کے آونا برکت، وت اپنے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اپنا سچا نبی مننا برکت، وت قرآن نو اپنی ہدایت والی کتاب مننا برکت، اور پھر کم شروع کرن تو پہلے اللہ دا نام لینا برکت. اللہ فرمائندہ اللہ دے پیغمبر نے فرمایا ہے کہ جدو بھی مسلمان اللہ دا نام لے کے کوئی کم شروع کریندا ہے اللہ اس دے اندر برکتاں ہی برکتاں نازل فرما دیندا ہے. اس نو کدی لم یکتا ادھورا نہیں چھوڑیندا، بس اس نو توڑ کون چڑھیندا ہے؟ اللہ. اسی واسطے سکھایا ہے اللہ دے پیغمبر نے کہ کوئی بھی مسلمان کم شروع کریندا ہے تو اس دے سینے دے اندر اور زبان تے کے جاری ہونا چاہیے بسم اللہ الرحمن الرحیم.
کیوں؟ شروع اس اللہ دے نام تے جڑا بڑا مہربان نہایت رحم کرنے والا ہے. اسے چھوڑ اپنا اس کام تو ذکر کو نہیں نہ کیتا کہ میں یہ کام پیا کرے نا، لیکن اپنا وہ کام شروع کرن تو پہلے جدو اللہ دا نام لے لیندا ہے نا، انجے سمجھو کہ اللہ دے نام دے نال اس نے اپنا کام بھی ذکر کر دیتا ہے. وت اللہ دے اندر برکتاں پیندا ہے. تو اللہ دے نام دے اندر بڑیاں برکتاں ہیں، بے شمار برکتاں. لیکن گل اے کہ اس برکت اور یقین نو بندہ ذہن اور دل دے اندر رکھ کے اللہ دا نام لے. کوئی فقیر نا فقیر او مٹی تے ستا پیا، او دے کولو ایک لگیا بادشاہ، شاہی سواری تے گھوڑے تے چڑھے ہویا، نال نوکر چاکر. اس نے انجے چرت کی تھی نا اس فقیر نو، گل ماری اس کہ سنا بھائیا کیویں پہ اندی بدی ہے. اور اس نے تو پتا بھی فقیر ہے، لیکن ایک چرت نہیں کریں دا بندہ جو ہے. اس نے کہا سنا کیویں پہ اندی بدی ہے. اللہ اکبر. فقیر آکھیا جی کوئی جی تواتھو گھٹ پہ گزر دیئے، کوئی تواڈی جئی پہ گزر دیئے تے کوئی تواتھو ہی ودیا پہ گزر دیئے. اس وقت اس نے اے آکھیا نا کہ کوئی تواتھو بھی ودیا پہ گزر دیئے. اس ویلے بادشاہ نو بھئی اے فقیر منگتا تے بہت تو ستا پیا تے میں نو پیا دا کچھ میری زندگی تیتھو بھی عمدہ تے ودیا پہ گزر دیئے. اس ویلے اس نے شوق پہ گیا، گھوڑے تو لے آیا، سواری تو لے آیا. اس نے کہا بھائی دس کیویں تیری میتھو ودیا تے سونی پہ گزر دیئے. اس ویلے وہ فقیر آکھن لگا جناب گل سنو، کچھ میری تو اتھوں گھٹیا پہ گزر دیئے. او ہے کھاون پیون دے حساب نال تواڈے کھانے عمدہ ہوندے ہیں، وت چیک ہو کے آندے ہیں، وت کہیں سلاد تے کہیں رہتے تے کہیں چٹنیاں تے کہیں ارلم پرلم تے سانو بھائی وصل نال کھانا پہ ویندا. کھانے دے لحاظ نال تیری ساتھو ودیا پہ گزر دی تے کچھ تیری جئی پہ گزر دی. او ہے نیندر والی، تو سیجاں تے سہ وینا، میں گھٹیاں تے سہ وینا، لیکن جی میں مینو ساون تو بعد پتہ نہیں لگدا، انجے تینو ساون تو بعد بھی پتہ کوئی نہیں لگدا. اے میری تیرے جئی پہ گزر دی. اچھا تے کچھ جیڑی ہے نا او میری تیتھو عمدہ پہ گزر دی ہے. اے جڑے کیویں جڑے جس ویلے میں اپنے اللہ دے اگے سجدے دے وچ سر رکھ کے پیا ہونا نا سبحان ربی الاعلی دا، اس ویلے جیڑا مینو مزہ تے سواد آندا ہے نا، سارے تیرے نوکر رل کے گرم تیل نال تیریا مالشہ کرنے لگ ونجن، اتنی تن لذت نہیں آندی جتنی میں اس ویلے لذت آندی ہے. تے اے عبادت والا جیڑا ویلا ہے نا، اے تیرے نالو میرا چنگا پیا گزردا ہے. تو بادشاہ ٹر پیا بھئی. تو گل ایو ہے کہ اگر سانو صرف اللہ دے نام دی برکت دا اندازہ ہو جائے اور یقین ہو جائے بھئی اللہ نے اپنے نام دے اندر کتنی برکتاں رکھی ہوئی ہیں، تو پھر ایو چیز ہی کافی ہے کہ بندہ نہ اپنا کم کرن تو پہلے آکھ چھوڑے بسم اللہ الرحمن الرحیم. بندہ کوئی سفارش کی ویندا نا، میں سفارش کرو کسی افسر دے اگے یار میرا کم ہو جائے، تو پہلے وہ کوشش ہوندی ہے کہ انہوں نال لے کے جائے سفارش کرنے والے. تو جو اگر وہ نال نہ جائے نا تو آدھا یار میرا نام لے چھوڑی، وہ اس دے نام دا بھی بڑا بھرم رکھ کے ویندا ہے اس دے بادشاہ دے دفتر دے اندر بھئی میرے کول فلانے بندے دا، دے پتر دا، دے برا دا، دے فلانے دا، دے استاد دا نام ہے. تو اللہ نے اے اپنا نام بطور بھرم دے دیتا ہے بسم اللہ الرحمن الرحیم. ایو بسم اللہ پڑھ کے تو جیندی مرغی دے گردن تے چھری چپیر میں اس نو حلال چکرنی، جیندی بکری دے گردن تے چھری چپیر میں اس نو حلال چکرنا ہے. تو جو اگر بسم اللہ نہیں پڑھنی تو بات باویں مکے دے اندر بہ کے چھریاں پھیر تو انہوں حلال میں ہون دے بنا نہیں. ایو برکت واسطے کافی ہے کہ اللہ نے بسم اللہ دے اندر برکت کتنی رکھی کہ حلال شے نو بھی جدوں سبب پیا کریندا ہے بسم اللہ نہیں پڑھی تو حلال بھی حلال ہو. سکھ آئی ایک سکھ، اس دے نال ایک مسلمان دی دکان آئی، کپڑے دی، مسلمان دے بھی کپڑے ہیں اور سکھ دی بھی کپڑے دی دکان آئی. مسلمان دی دکان دھڑا دھڑ چلے بلے آویں اس کو لے ونجن مال. سکھ جیڑا اس کو کدی کدی آوے اس نو پہ گیا بھئی اے میرے کو لی اوہ کپڑے اس کو لی اوہ کپڑے ہووے نہیں نا، میں مسلمان دے کسے مولوی کول وانج کے کوئی وظیفہ جڑا نا
وہ لکھا کے لایا وا. وہ کسی مولوی صاحب کو گیا, انہوں نے کہا یار میری دکان ہے, تواڈے مولوی تواڈے مسلمان دے نال ہے, وہ دی دکان صحیح چل دی ہے تے میری دکان چل دی کوئی نہیں. اس نے کہ ایک پرچی لے کے آ, پرچی لے کے آیا, اس نے اتنے لکھ چھوڑیا بسم اللہ الرحمن الرحیم. ہن سکھ دی بلا جانے کے لکھیا پیا, اس نے تو سمجھا کوئی بہت ہی بڑا مسلمانہ دا وظیفہ لکھیا پیا. اس نے اس نو لپیٹیا, لپیٹ کے ریشم دے کپڑے دے اندر اس نو لپیٹ کے اس نے دکان دی ایسی نکر تے رکھیا جتھے نہ کوئی ہوا لگے, نہ ہوا آیا ونجے تے نہ جھکڑ آیا ونجے. وہ اللہ دی رحمت ہوئی, اس دی دکان چلن لگ پئی. ہن مسلمان نو گھمیریاں پی گئیاں کہ اے دی دکان تے کوئی آندا کوئی نہ تے میری دکان تے کوئی ہٹدا کوئی نہ. ہن میری خالی پئی ہوندی ہے تے اے دی بھری پئی ہوندی ہے. چلو میں وینا اس کو پوچھدا کہ کوئی نواں کپڑا لے کے آیا یا کیا کر کے آیا, پتہ کرے نا. وہ سکھ در گیا سا کہ جناب جی کیڑا کام کیتا نے جو تواڈی دکان تے ہون بھائی بیلے ہی میلے ہوندے. اس آخیا جی میں تواڈے مولوی صاحب کول گیا ہاں تے اس نے میں نے ایک وظیفہ لکھ کے دیتا ہے. مولوی صاحب تواڈے وظیفہ لکھ کے دیتا ہے. سکھ آخیا وہ وظیفہ مینوں ہی تے چیک کرانا بھائی کیڑا. اس آخیا کو بہت ہی بڑا جملہ لکھے ہو سی بھائی جی وجہ تو بسم اللہ پڑھ کے تو شٹر تو روزانہ کھلیندا ہوندا. وہ سمجھا بھائی کا شاہ وڈا کوئی جملہ لکھے ہو سی. ساری گل ہوندی ہے یقین دی گل. میں کرے دا بیٹا ساری گل ہوندی یقین دی. اس آخیا جی آؤ, وہ تے گیا بھائی. اس نے وہ دکان دی اتلی نکر تے جتھے اس نے ریشم دے کپڑے دے اندر وہ رکا لپیٹ کے رکھے ہویا, اتھوں کڈیا, اس نو پہلے متھے نال لایا, وت سینے نال لایا, وت چومیا, وت اس نو کھرولیا پھرول کے آخیا بھائی میں تے پڑھنا کوئی نہیں آندا, ایو آ چیز لکھی ہوئی ہے. ہن مسلمان جس ویلے ویکھیا نا اچھا اچھا بسم اللہ لکھی ہوئی, میں کہا شاہ ول لکھی ہوئی. سکھ نو اس دے بسم اللہ تے پڑھنی نہیں پئی آندی لیکن یقین ہاں اللہ نے اس دی یقین دی لج رکھی. اور مسلمان نو پڑھنی بھی آندی پئی ہے, مطلب بھی سمجھ آندا پیا ہے, پتہ بھی ہے نہ کہندا لیکن یقین. تو روزانہ کھولنے لگے بھی شٹر کھولنے لگے بسم اللہ پڑھدا, بند کرن لگے بھی بسم اللہ پڑھدا, لیکن کاشا پلے پئی. تو سب تو پہلی گل ہوندی نے یقین دی. اللہ دا نام لو شروع کر دو کام, لیکن یقین دل دے اندر ہوئے کہ جس دا میں نام لیا ہے وہ میں ہن لگیاں چھڑیندا. اللہ تا وجہ نال اللہ نے قرآن دے اندر اپنے نا دیاں برکتاں دسائیاں. اللہ نے اپنے نا دیاں برکتاں قرآن دے اندر دسائیاں. آؤ ایمان والے آؤ, میں اللہ تانوں اپنے نا دیاں برکتاں دسانا کہ میرے نا دے اندر کتنیاں برکتاں رکھیا ہوئی ہے. اللہ دا قرآن اپنے ایک پیغمبر دا قصہ بیان کرے دیا. اللہ دا قرآن فرمائندا ہے فلولا انہو کھانا من المسبحین. اللہ دا قرآن فرمائندا ہے آؤ میں اللہ تانوں دسینا کہ میں اللہ نے اپنے نام دے اندر کتنیاں برکتاں رکھیا ہوئی ہے. جتھے تانوں کوئی نہ پیا پڑھدا ہوئے, جتھے کوئی بھی تواڈی مدد نہ پیا کریندا ہوئے, گک ہنیریاں دے اندر پے ہوئے ہو, اتھے اللہ فرمائندا ہے میں اللہ دا نام لے کے صد مارنا تواڈا کم ہے. ہنیریاں دے اندر ہاتھ پا کے تانوں ہنیریاں وچوں چھک لینا اے میں اللہ دا کم ہے. مینوں اللہ نے اگر موت دے منہ وچ بھی ہاتھ پاونے پے تا موت ہے. ساری دنیا موت دے اگے ہاتھ بن کے کھلوتا ویندی ہے, مگر میں اللہ نو جو اگر موت دے منہ وچوں بھی ہاتھ پا کے چھکڑا پیا تے جیڑا میں اللہ دا نام لے کے صد مریندا گئے, میں ہنیریاں وچوں بھی چھک لینا تے موت دے منہ وچوں بھی چھک لینا ہونا گا. اللہ نے مثال دے کے فرمایا ہے فلولا انہو کانا من المسبحین.
اللہ دا قرآن فرمائندہ ہے او ویکھو میرا پیغمبر مچھلی دے پیٹ دے اندر پیا ہویا ہے فلولا انہو کانا من المسبحین مسبحین تسبیح تو نکلے آئے سبحان اللہ تو نکلے آئے اللہ دا قرآن فرمائندہ ہے جدو اپنی قوم نو تبلیغ کرے دیا یونس پیغمبر تھک گیا ہے اس ویلے اللہ نے فرمایا ہے او میرا پیغمبر میں ان انتے عذاب دا کوڑا وساونا ہے اس ویلے یونس پیغمبر نے سمجھیا ہے ہن اتھے میرا رہنا کوئی ضروری تا کوئی نہیں کیونکہ تبلیغ انہاں نو کرا جنہ تے کوئی اثر ہونا ہے انہاں تے تا اللہ دے عذاب دا کوڑا وسن والا گئے اللہ دا پیغمبر اپنی قوم نو تھائیں چھوڑ کے اپنی قوم وچوں باہر چلا گیا گئے نکل گیا ہے تے غلطی یو کیتی ہے کہ نکلن لگے اپنے اللہ کو لو پوچھیا کوئی نہیں بولے وسطی ہوندیاں وسطیاں جی ہوں وستیاں دے اندر مولوی ہوندے نا انجے اگے چھوٹیاں ہر وستیاں دے اندر نبی ہوندے ہیں ان وستی دے اندر اور نبی اس وستی دے اندر اور نبی اس وستی دے اندر اور نبی تے مولوی تو ہوں رکھیں دن وستیاں لے انجے نا وستیاں لے اپنا پسند کیتا سا فلانا مولوی صاحب رکھنا لے لیا لیکن نبی اللہ رکھیں دا ہوندا وستیاں دے اندر آندہ بھی اللہ دی مرضی نال تے جاندہ بھی اللہ مگر جدوں اللہ نے فرمایا کہ میں انہاں تے عذاب دا کوڑا وساونا ہے اس ویلے اللہ دا پیغمبر بغیر پوچھیاں وستی وچوں باہر نکل گیا ہے یہ گل اللہ نو پسند نہیں آئی اللہ دا قرآن فرمائندہ ہے اذا بقى الى الفلك المشحون جدو ویندہ پیا اپنی وستی نو چھوڑ کے رستے دے اندر میاں دریا تے سمندر دیاں موجھا لگیاں کھلیال اس سمندر دے اندر کشتی بھی لگی کھلوتی آئی فلک المشحون جیڑی کشتی بندیاں نال بھری کھلی آئی اپنے وطنہ تے ونجن واسطے اللہ دا پیغمبر بھی اتے چلا گیا ہے جدو اللہ دا پیغمبر اتے گیا ہے اللہ دے پیغمبر نے فرمایا میں نو بھی اپنی کشتی دے اندر سوار کر لیا جائے لیکن وہ دن یار 250 یا 150 بندہ پورا ہو چکے گئے تیری جگہ کوئی نہیں ہے مگر جدوں اللہ دا پیغمبر دا چہرہ انہاں ویکھیا ہے انہاں آکھیا ہے چہرہ تا کوئی اللہ دے نیک تے بزرگ بندے دا گئے انہوں انجے جواب دے کہ خالی کھلنا چنگی گل تا کوئی نہیں اس ویلے انہاں اپنی کشتی دے اندر سوار چکیتا ہے جدوں کشتی سمندر دیا تی تے موجھاں دے اندر آئی ہے اس ویلے کشتی آ کے اتھے ڈولن لگ ویندی ہے کشتی جدوں ڈولی ہے اس ویلے کشتی دا ملاد آگئے یاروں جتنی کشتی دے اندر بندے ساون دی پاور تے ہمت آئی اس تو زیادہ بندے سوار ہو گئے ہونے ایک بندہ توڑے وچوں قربانی دے وے تھا 250 دی جان بچ دی ہے مگر ہون کونے جیڑا سمندر دے اندر چھلانگ لاوے کیڑا ہے جیڑا سمندر دے اندر چھلانگ لا کے اپنی جان نو اوکھت دے اندر پا کے 250 دی جان پیا بچیندہ ہوئے سارے بیٹھے کوئی چھلانگ لاون واسطے تیار نہیں ہے اللہ دا قرآن فرمائندہ ہے آخر کار انہاں کے کیتا ہے فَكَانَ مِنَ الْمُدْحَضِينَ فَسَاهَمَ آخر کار اللہ دا قرآن فرمائندہ ہے انہاں پرچیاں پاونیاں شروع چکی تھی قرآن پاونا شروع چکیتا ہے کہ جے دا نامی میاں پرچی دے اندر نکل آیا انہوں سمندر دے حوالے چکرنا ہے جدوں پرچیاں پائیاں گئیاں اللہ دا قرآن فرمائندہ ہے فَكَانَ مِنَ الْمُدْحَضِينَ انہاں پرچیاں دے وچوں نہ نکلیا تا میرے پیغمبر یونس دا نکلیا ہے کشتیاں نو بوڑن والا کون ہے
تارن والا اللہ دا قرآن فرمائندہ ہے جدوں کشتیاں پرچیاں پائیاں پرچی وچوں نہ نکلیا تا یونس دا نکلیا ہے یار ایک اے یونس پیغمبر ہے جیڑی کشتی دے اندر بیٹھا ہویا ہے ایک او بھی پیغمبر آ جیڑا کشتی دے اندر بیٹھا ہویا او دا نانو پیغمبر آ او بھی کشتی دے اندر بیٹھا ہویا گا تے لوگاں نو صد مار کے پیادا اج اسے بچنا ہے جس نے میں نو دی کشتی دے اندر سوار ہونا ہے جیڑا میری کشتی دے اندر سوار ہویا اس دا بچ ویڑا گئے تے جیڑا میری کشتی دے اندر نہ چڑھیا اس نے تباہ ہونا ہے بلکہ اپنے پتر نو صد مار کے آدھا ہے یا بنی ارکم مانا درد نمانی آنکھیاں نال پتر دی کھنڈ نوے دا کھلائے تے آدھا ہے پتر آج نہ کوئی بچن والے تے نہ بچاون والے ارکب مانا جو آج اللہ دے کھوڑے تے عذاب کو لو بچنا ہی تا میں پیو لو دی کشتی دے اندر سوار ہو جا اللہ فرمائندہ ہے ہوئی پیغمبر آجیڑی کشتی دے اندر بیٹھا ہویا او صداواں پیاں لیندہ آج اسے نے بچنا ہے جس نے میری کشتی دے اندر سوار ہونا ہے تے ایوی پیغمبر آتے کشتی دے اندر بیٹھا لیکن آدھے بیٹھے اس پیغمبر نو سمندر دے اندر سٹو تا 250 دی جان بچ سکتی ہے اتھے آدھے بیٹھے میری کشتی دے اندر سوار ہوتا بچ ویسو اتھے آدھے پیغمبر نو سمندر دے اندر سٹو تا بچ ویسو اللہ دسنا ہے چاندہ ہے کشتیاں پیغمبران دے آڈرانا نہیں چل دیا ہوں دیا بلکہ جہان تے کشتیاں چل دیا تے کہندے آڈرانا ہاں اتھے پیغمبر آدھا میری کشتی چڑھو بچ ویسو اتھے لوگ آدھے اس پیغمبر نو کشتی چو کٹو تا بچ ویسو اللہ دا کشتیاں چل دیا تا کہہ دے بولو شاباس اللہ دے اللہ سبحان اللہ کی کرو تو موضوعی سبحان اللہ چل پیا ہے اللہ نو بڑا نا پسند ہے سبحان اگر سنے آئے اللہ دا قرآن فرمائندہ گئے فلولا انہو کانا من المسبحین سبحین اللہ دا قرآن فرمائندہ گئے جدو انہا کشتی دے اندر بانا لے نے کوڑا پایا ہے پہلے واری جدو انہا نے پرچی پائی تا نا یونس پیغمبر دا نکلے آئے تے دوے واری جدو آیا نمبر دوے واری بھی نا یونس پیغمبر دا نکلے آگئے ہر واری وادے رہن یا تا بڑی صوفیاں دی شکل والا ہے ایتا ویکھن دے اندر کوئی میاں فرشتہ تے اللہ دا نیک بزرگ بندہ پیا لگدا ہے انہوں سمندر دے حوالے نہ کریں دے چلو دوے واری چپینے آئے ول دوے واری پایا تا بھی یونس پیغمبر دا نا نکلے آئے جدوں تریے واری پرچی پائی وات بھی یونس پیغمبر دا نا نکلے آئے اللہ دا قرآن فرمائندہ ہے فکانا من المدحزین انہا میرے پیغمبر نو جا کے سمندر دے حوالے چکی تھا وہ میرا پیغمبر سمندر دے حوالے پیا ہوندہ ہے وہ سمندر تا جتو تھوڑیاں نظر ہوئے دیا ہے اتھاؤں تھوڑی کھر لیا ہویا نظر آندہ ہے تے بندہ کیڑی شے ہوندی ہے اللہ دا قرآن فرمائندہ ہے جدو میرے پیغمبر نو انہا نے سمندر دے حوالے کیتا ہے میں اللہ نے ایک مچھلی نو آکے آئے جڑی مچھلی سمندران دے تیاں دے اندر ودی پھر دی آئی میں انہوں آکے آئے جلدی جا میرا مہمان سمندر دے اندر پیاند آئی انہاں مارن واسطے سمندر دے اندر چسٹے آئے اللہ نے بچاون واسطے سمندرہ وچو مچھلیاں گھل کے سونے مفسونے پیغمبر دیاں جانا بچا دیتی آئے زندگی موت مالک صرف کونے اللہ فسام فکان من المدحزین اللہ
اللہ فرمائندا جدوں کشتی دے اندر سوار جدوں کشتی دے اندروں چھلانگ لا کے تھلے گیا ہے اس ویلے تلو میری مچھلی نے آ کے فالتقمہ الحوت حوت مچھلی نو آدے اندیل او وڈیاں مچھلیاں جڑے پاسے پرت کے دریاواں دے اندر پھرن والے جہازاں نو مٹھا دیندیاں ہوندیاں ہیں اللہ فرمائندا او پہاڑاں جڑی مچھلی او میاں ناکھیاں دے اندر آون والی مچھلی او بھی حکم دے تابع ہے تا کہندے حکم دے تابع ہے جدو اللہ دے پیغمبر نے چھلانگ لائی ہے اللہ فرمائندا ہے فالتقمہ الحوت مچھلی نے انہوں انجدہ لکمہ بنایا ہے اساں بھی لکمے بنانے آئے تا چبا چبا کے ول میں دے اندر لے کے وینے آئے اللہ فرمایا ہے مچھلی آندہ تھا پیئی مگر انہوں اپنی خوراک نہ پئی سمجھی انہوں اپنی پیٹ دے اندر انج چھپا بنائی کہ او دے جسم تے ایک چیتر بھی آون دے بڑی نہیں ہے او دے جسم تے ایک خراش بھی آون دے بڑی کوئی نہیں جدوں پیٹ دے اندر اللہ دا پیغمبر یونس چلا گیا ہے اس ویلے اللہ دا قرآن فرمائندا ہے فنادا اللہ نے یہ نہیں فرمایا فدا بلکہ فرمایا نادا ایک ہوندہ دعا یہ دا مطلب ہوندہ دعا کرنا یہ ہوندی انج رو رو کے آجی نال گھٹ گھٹ کے اندر اندر تے ندا جڑا ہوندہ ہے وہ ادھر کسی نو جھنجوڑ کسے دینا کور بیٹھا ہوئے تا سن میری گل دور ہوئے تا نانو جھنجوڑ کے فلانے میری گل سن اللہ دا قرآن فرمائندہ گئے یونس پیغمبر جدو مچھلی دے اندر گیا ہے فدعا نہیں دعا کر کے نہیں صد ماریا بلکہ اللہ فرمائندہ ہے اس مچھلی دے پیٹ دے اندر ہنیرے دے اندر پیا ہے تے کہ کر کے صد ماریا ہے فنادا فی الظلمات سبحانکا وہ لفظ آ گیا دے سبحانکا اللہ فرمائندہ ہے فنادا فی الظلمات جدو مچھلی دے پیٹ سے اندر گیا ہے اس لئے اللہ فرمائندہ اتھے کوئی بتیاں تے روشنیاں تھا کوئی نال اے اللہ نے ساڑی اکھ دے اندر عیب بنایا ہویا ہے عیب ایو ہے کہ سمیاں چانڑ دے اندر ویک سکدے ہونے آئے جدو ہنیرے آونجن اس ویلے ساڑیاں اکھیاں تے بھی پردے آویں دے ہولیل اللہ نے انسان دی اکھ دے اندر عیب بنایا ہے لیکن جانوراں دی اکھیاں دے اندر عیب اللہ نے رکھیا کوئی نہیں دیکھیا کرو جدو ہنیرے دے اندر جانور کھلوتے ہوندیل اپنے آنے کلے چمکیں دے ہوندیل اللہ نے انہاں دے اندر خوبی رکھی ہوئی ہے انہاں دا نور اللہ اندر پیدا کر دیندہ ہوندہ ہے جدو بہر نور نہ ہوئے اللہ انہاں دی اکھیاں دے اندر نور پیدا کر دیندہ ہوندہ ہے اسی وجہ تو ہوتا ہنیرے دے اندر کھلوتے ہوئے بندیاں نو ویک لیندے ہوندیل تے ہنیرے دے اندر کھلوتا ہویا بندہ جانور نو ویک سکتا کوئی نہیں اللہ نے اپنی بندے دیاں اکھیاں دے اندر یہ عیب رکھیا ہے اے اتھائیں ویک سکتا گئے جتھے میاں کوئی چانڑ ہوئے لیکن اس مچھلی دے پیٹ دے اندر تا کوئی چانڑ کوئی نہ اتھے تا کوئی روشنیاں دا انتظام کوئی نہ اللہ دا قرآن فرمائندہ ہے فنادا فی الظلمات ظلمات ظلمت دی جھما ہے ظلمت ہنیرے نو آدے اندیل اللہ فرمائندہ ہے تساں تا ایک ہنیرے اندے اندر ہوندے ہو رات آ جائے تا رات دا ہنیرا کوٹھے دے اندر بیٹھے ہو تا کوٹھے دا ہنیرا مگر میرا پیغمبر کنہ ہنیرے اندے اندر فی الظلمات کئی ہنیرے میرے پیغمبر نو گھیرے پیال مچھلی دے پیٹ دا ہنیرا ول رات دا ہنیرا ول سمندر دیاں شاخاں دا ہنیرا دریاواں دے میاں اندر ریت دیاں ٹیلیاں دا ہنیرا سارے ہنیرے سمندر دے اندر چھائے پیال انہاں ہنیرے دے اندر اللہ دے پیغمبر نے صدیہ تک نو صدیہ ہے نادا
فی الظلمات اللہ فرمائندہ میرے نال صدیا ہے دو صد مارے اللہ الہ الا انتا اللہ پہلی گل تھے کہ اتھے کوئی بچاون والا تا دور اتھے کوئی میریاں پکارنو سنن والا بھی کوئی نہیں پہلے نمبر تے کہ تے تو سوا اتھے میری کوئی سنن والا لا الہ الا انتا اتھے اللہ تے تو سوا میریاں کوئی سنن والا کوئی نہیں تے تو سوا اتھے مینوں کوئی اپھڑن والا کوئی نہیں تے دعا اللہ فرمائندہ ہے دعا اس نے صدے مارے ہے سبحانکا اللہ تو غلطیاں تو پاک اللہ تو کمزوریاں تو پاک سبحانکا میں مچھلی دے پیٹ دے اندر آیا پیا گا لیکن عیب تیتھے نہیں لیندہ لیکن مجرم تینوں نہیں ٹھہریندا تو تا غلطیاں تو پاک ہے غلطی میری ہے کہ میں نکلنے لگا تے تو پوچھیا کوئی نہیں ہے سبحانکا انی کنتو من الظالمین اللہ اللہ دا قرآن اگو فرمائندہ ہے جدو ایو جائے ناوان نال منو میرے پیغمبر نے صدیا ہے اللہ فرمائندہ ہے فلولا وہ مسلمانوں ویکھو اللہ دے نا دے اندر کتنیاں برکت آئے حالانکہ اللہ دے پیغمبر نے تا دو نال صدیا ہے پہلے آکے آئے لا الہ الا انتا دوسرے نمبر تے آکے آئے سبحانکا تو شریکہ کو لوں پاکے تو کمزوریاں کو لوں پاکے تو عیبہ کو لوں پاکے تو ہر کمزوریاں کو لوں پاکے اللہ نے اگو جدوں دعا قبول فرمائی ہے اللہ فرمائندہ میں نو لفظ اس دا کیڑا پسند آیا ہے اللہ فرمائندہ فلولا انہو کان من المسبحین جو اگر مچھلی دے پیٹ دے اندر میریاں تسبیحاں نہ کریں دا میرے ناتے سبحان سبحان دے گن نہ گاندہ اللہ فرمائندہ لالا بسفی بطنی الہ یوم یبعثون جو اگر وہ سبحان سبحان دیاں رٹا نہ لیندہ قیامت تھوڑی اٹھائی مچھلی دے پیٹ دے اندر ہی رہ ویندہ لالا بسفی بطنی اللہ پیغمبر نو پتا نا یقین آ ساری گل یقین دی آئی اتھے ہنیریاں دے اندر میری اس پکار سڑنی دے صرف کہہ سڑنی اللہ فلولا انہو کان من المسبحین اللہ فرمائندہ جو اگر وہ میریاں تسبیحاں نہ کریں دا سبحان اللہ نہ دا للبس فی بطنہ الى یوم یبعثون قیامت دے دن تک اٹھائی مچھلی دے پیٹ دے اندر اللہ توجہ اللہ نے فرمایا ہے جدوں اللہ فرمائندہ ہے اس نے میریاں تسبیحاں کی تھیاں مچھلی دے پیٹ دے اندر میں کہ کیتا ہے فاستجبنا له ونجیناہ من الغم فاستجبنا له اساں اپنے علماء حضرات کو لو پوچھ دے ہونے آئے سانو ایو جہیاں دعاواں دساؤ جیڑیاں منگن نال اللہ کدی رد نہ کرے وقت اگو عالم کاری صاحب ہو رہی اگر تسلیاں دے دے مل کے اے دعا ہے اے جیڑا منگدہ ہے انجے حالی ہون تو لیندہ ودا ہوندہ ہے اللہ دیاں قبول پہلے کر دیندہ ہے اس ویلے اگو مقتدی والدعاواں صرف منگدہ نہیں ہوندہ والمیاں ہزار دانے آلیاں تسبیحاں چاہ کے اسے دعا پھیرندہ راندہ ہے منگدہ راندہ ہے کیوں جو اس دعا دیاں گارنٹیاں میں نو میرے محلے دے استاد نے دے دیتیاں اس دعا دیاں گارنٹیاں میں نو فلانے کاری نے دے دیتی آئل اللہ فرمائندہ ہے او میں تو انہوں ایک دعا دی گارنٹی پیا دینا فاستجبنا لہو
اللہ فرمائندا ہے جو اگر تانوں کسی ایسی دعا دی ضرورت ہوئے جس دے بارے تانوں یقین ہوئے کہ اللہ کدی رد نہیں کریندا ہوندا، اللہ فرمائندا ہے فاستجبنا لہ، ایو یونس پیغمبر علی دعا ہو چا منگے مینوں اللہ ہون دی قسم ہے میں اس دعا نو ہزاراں سال پہلے قبول کر کے رکھ دیتا ہویا ہے۔ فاستجبنا لہ، ادا معنی یہ ہے کہ وہ دعا جس تے قبولیت دا ٹھپا لگا ہویا ہے، جس تے قبولیت دی مہر لگی ہوئی ہے۔ اللہ فرمائندا ہے فاستجبنا لہ ونجیناہ من الغم، میں اپنے پیغمبر دیاں دعاواں نو بھی قبول کیتا والوں نو نجات غم تو بھی نجات دیتی آئی۔ اگوں اللہ فرمائندا ہے وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ، او جی میں یونس پیغمبر نے مچھلی دے پیٹ دے اندر صد مار کے اپنی نجات حاصل کر لیاں، انجے مومن بندہ بھی صد مارے تا میں اللہ انجے اپڑدا جی میں یونس پیغمبر نو اپڑیا۔ وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ، انجے میں مومنہ نو بھی نجات دے بڑی جی میں یونس پیغمبر نو۔ لیکن ساریاں گلنا جو یقین دیا ہوندیاں ہیں، اللہ دے پیغمبر دا ایک صحابی ہے، وہ اللہ دے پیغمبر دے کول 3 مہینے تھوڑی ریا ہے، کسے قبیلے دا سردار تے بادشاہ 3 مہینے اللہ دے پیغمبر دی خدمت دے اندر رہ کے جدوں واپس پیا ویندا ہے، واپس ویندیاں ایک رستے دے اندر وسطی دے اندر گزر ہویا ہے، انہاں کہا جناب کدوں آیا تے کدے پیا وینا ہے، میں جنے فلانے مدینے دے اندر ریاں 3 مہینے میں تا حکمت دنائیاں دیاں گلاں یعنی ایمان سکھ داریاں، انہاں وستیاں لیا کہ ایسا تا سنیا کہ اس مدینے شہر دے اندر ایک بہت بڑا حکیم راندہ جدا نام محمد صلی اللہ علیہ وسلم ہے، اسا کہ اجی راندہ تا ضرور ہے، میں اسے کو لو حکمتاں سکھ کے بیانا، اسے کو لو ساریاں دعاواں سکھ کے بیانا، انہاں سمجھے آئے تا حکمتاں دویاں حکمتاں اونیاں گولیاں تے پڑیاں والا، مگر اے تا پتہ کوئی نہ کہ تا حکمتاں ہور ودا وڈیندا، جیڑیاں حکمتاں دیاں گلاں نال اللہ جنت دا مالک بنا دیندا ہوندا۔ او آکھن لگن جناب اگر انج دیاں حکمتاں سکھ کے آیا گئے، اول ساڈا ایک مریض گھر دے اندر بیمار پیا ہویا ہے، ساڈا گھر دے اندر مریض بیمار پیا ہویا ہے، اس نو کوئی شفا واسطے کوئی حکمت تے دوا دیاں گلاں تا دسا دیو۔ 3 دیہاڑے اللہ دے پیغمبر دا صحابی اتھائی رہیا ہے، جدوں بھی نماز پڑھ کے آندا دم کر کے اس نو پھوکا مار دیندا، او پاگل تے مجنون تے دیوانہ تے کملا ہویا پیاں، انہاں نو لوگاں نے زنجیراں نال بن کے رکھیا ہویا، جدوں چھٹیا تا اپنے قریبیاں دا سان تے نقصان کر دیندا ہوندا۔ اللہ دے پیغمبر دے صحابی نے 3 دن انہاں نو دم کر کے پھوکا ماریا ہے، 3 دن تومیاں جدوں پھوکا ماریا ہے، اس ویلے اپنے آپ نو آکھن لگا مینوں بد ہویا کیوں انہیں مینوں تے چھوڑ دیو، مینوں یہ حالت دے اندر کیوں رکھیا ہویا نے۔ اس ویلے اللہ دے پیغمبر دے صحابی نے آکھیا یارے نو چھوڑو، اے دے اتے محمد دیاں حکمتاں چل گئیاں ہویاں ہیں، اے نو محمد دیاں حکمتاں اثر کر گئیاں ہویاں ہیں۔ وہ آکھے لگا جناب ساڈے اندر اتنی ہمت نہیں ہے، ساڈے اندر اتنا حوصلہ نہیں کہ نو اثر ہاں کر دیوائے، کیوں جو اے تمیاں بڑے نقصان دیندا ہوندا ہے۔ وہ آکھے لگا تساں ہٹ جاؤ، میں محمد دا شاگرد نو کھولن واسطے تیار ہاں۔ جدوں کھولیا گیا گئے اس نے سینے نال لایا ہے، پوچھیا یار مینوں کیوں ہی کر کے ڈھکیا ہویا، مینوں کیوں ہی کر کے بنیا ہویا، دسیا کہ تیرے اتے اثر ہو گیا، تو کملا تے مجنون تے پاگل تے دیوانہ تے جھلا ہو گیا ہے، میں محمد دا پڑھیا ہویا، میں تینوں محمد دے کلمات پڑھ کے تھوکا ماریا ہے، اللہ نے تینوں شفاواں دے دتیاں ہیں۔ اس ویلے سارے پیری ڈھے کے ہاتھیل یار سانو دسا کے تے پڑھیا کیا ہے، تے دے اتے پھوکا ماریا کیڑا ہے۔ اس ویلے آکھن لگا انجے نہیں، پہلے چلو سارے محمد دے گھر دے اندر، اتھے ونج کے محمد نو اپنا استاد تے نبی مندے آئے، والحکمتاں خود ٹر کے تواڈے گھر دے اندر آوینی آئے۔ سارا قبیلہ پیا ویندا محمد دی گود دے اندر ونج کے پڑھ دیا لا الہ الا اللہ۔ اس ویلے آکھیا یار ہن تاں دساں کہ تو کیڑیاں دعاواں پڑھدا ہونا ہے۔ اس ویلے آکھن لگا یار ہور تاں دعاواں کوئی نال، میں اللہ دے پیغمبر دے منہ وچوں
سنیا کہ اللہ نے جڑیاں شفاواں سورت فاتحہ دے اندر رکھیاں ہیں وہ شفاواں اللہ نے دنیا دے کسے دوا دے اندر رکھیا کوئی نہیں. میں جدوں بھی نماز پڑھ کے آنا یہ الحمد شریف پڑھ کے پھوکا مرے نام شفا خود اللہ دے دیندا. ہاں قرآن دے اندر شفاواں ہیں کہ نہیں لیکن گل ہے نا کہ ساری گل یقین دی. اللہ دے نام چی بڑی برکتاں اللہ دی کلام چی بھی بڑیاں برکتاں. تو بھائیو آئی تو بعد جڑا کام شروع کرنا ہے پہلے کے پڑھدا ہے بسم اللہ الرحمن الرحیم تے یقین نال پڑھنا ہے. اللہ برکتاں دے بدل وسا دے سی. اللہ دے اگوں دعا اللہ عمل کر دی توفیق نصیب فرمائے.